کے میلاد کی ہر طرف دھوم ہے، ان کے میلاد کی سب کے مشکل کشا مصطفیٰ گئے، سب کے مشکل کشا مصطفیٰ گئے، مرحبا مرحبا مصطفیٰ، مرحبا مرحبا مصطفیٰ آ گئے، بن کے نور خدا مصطفیٰ آ گئے، مرحبا مرحبا مصطفیٰ آ گئے، ہو گئے دور دنیا سے ظلمت کرے، شروع میں چیٹے ڈھلے جاتے ہیں تک ہی بنے گا خوش ہو کے کہو سبحان اللہ، ہو گئے دور دنیا سے ظلمت کرے، اس کے آنے سے ماؤں کو بیٹے ملے، ہو گئے دور دنیا سے ظلمت کرے، اس کے آنے سے ماؤں کو بیٹے ملے، اس کے آنے سے ماؤں کو بیٹے ملے، سرور انبیاء مصطفیٰ آ گئے، سرور انبیاء مصطفیٰ آ گئے، مرحبا مرحبا مصطفیٰ، کھڑے کر کے مرحبا مرحبا مصطفیٰ آ گئے، مرحبا مرحبا مصطفیٰ آ گئے، عرش پر جشن دل کا منایا گیا، عرش پر جشن دل کا منایا گیا، عرش پر جشن دل کا منایا گیا، سب رسولوں کو جس میں بلایا گیا، عرش پر جشن دل کا منایا گیا، سب رسولوں کو جس میں بلایا گیا، سب رسولوں کو جس میں بلایا گیا، وہی دلربا، وہی دلربا مصطفیٰ آ گئے، وہی دلربا مصطفیٰ آ گئے، مرحبا مرحبا مصطفیٰ، سجدی مرشدی ولادت مصطفیٰ، مرحبا مرحبا مصطفیٰ آ گئے، مرحبا مرحبا مصطفیٰ آ گئے، بن کے نور خدا مصطفیٰ آ گئے، مرحبا مرحبا مصطفیٰ، ہر قسم کی حمد و ثنا خالق کائنات مالک کائنات رازق کائنات کی ذات سیدہ صفات کے لیے بے شمار لا تعداد بے حد و حساب انگنت لا تعداد درود و سلام آسمان کے ستاروں سے بھی زیادہ، سمندروں کے پانی کے قطروں سے بھی زیادہ، درختوں کے پتوں سے بھی زیادہ، نباتات، خضروات،
بلکہ کائنات کے تمام احساسات سے بھی زیادہ کثرت کے ساتھ کثیر درود و سلام ہوں پیارے آقا کریم علیہ السلام کی ذات بالا تبار پر کہ جن کی برکت سے اللہ نے ہمیں انسان بنا کر اشرف المخلوقات کا درجہ عطا فرمایا۔ آج کے اس پروگرام کے اندر جو کہ مجھے حاضری کا حکم دیا گیا، عزیز مکرم خطیب اہل سنت، پرجوش خطیب، محب اہل سنت، مخلص اہل سنت حضرت علامہ مولانا قاری لیاقت علی صاحب قادری زندہ مجدہ، آپ نے مجھے حکم دیا اور میں آپ کے حکم کے مطابق حاضری خدمت ہوں۔ اللہ کریم میری حاضری، آپ سب کی حاضری اپنے پاک گھر میں اپنے محبوب کے میلاد کے نام سے موسوم محفل کے اندر قبول و منظور فرمائے، اور میرے لیے انتہائی تسکین کا اور خوش وقتی کا سامان ہے کہ اس پروگرام کی صدارت والد گرامی قدر پیر طریقت رہبر شریعت شیخ القرآن شیخ المشائخ استاد العلماء والفضلاء حضرت علامہ مولانا پیر قاری محمد علی برکاتی صاحب، آپ کے سامنے مجھے گفتگو کرنے کا شرف حاصل ہو رہا ہے۔ یہ یقیناً میرے لیے باعث تسکین بھی ہے، باعث افتخار بھی ہے۔ اللہ تعالیٰ کے حضور التجا ہے کہ رب کائنات آپ کی دعائیں، آپ کی رحمتیں اور آپ کی برکتیں ہم سب کے زندگی پر شامل حال فرمائے۔ ان سے پہلے ہمارے خطیب جو کہ اس وقت نقیب کے فرائض سر انجام دے رہے تھے، اللہ تعالیٰ ان کی آواز میں انداز بیان میں مزید برکتیں پیدا فرمائے اور ان کے گلے کو اپنے نور کے ساتھ مستحیل فرمائے۔ سامعین عزیز وقار، قاری صاحب بھی تشریف فرما ہے، دیگر علماء عزیز وقار آئے ہیں جو مجھے آج گفتگو کرنے کے لیے حکم دیا گیا ہے۔ میں میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم کے حوالے سے سب سے پہلے آپ کی توجہ چاہوں گا۔ میں نے قرآن پاک کی آیات بینات کا سادہ سا ترجمہ کرنا ہے، سمجھ آپ نے خود ہی جانا ہے۔ مجھے انہوں نے کہا جی کتنا ٹائم آپ نے دینا ہے بیان میں، آپ کا ساتھ ہوا تو اس سے پہلے بھی ختم ہو جائے گا، اور اگر ساتھ نہ ہوا تو پھر میں نے علماء نہیں دینا۔ سبحان اللہ۔ ہاں جی چھیتی جان چھڑانی ہے تو پھر تمہیں پوری توجہ نال بیٹھا ہے۔ یہ ابھی ان توڑا کام میں نے کتنی دیر تک تسی میں تے آ گیا کروں اور صبح دا میرا ٹائم اج دا بڑا اہم سی، گھر میں پہنچیا مینوں فون آیا جی صبح تسی لائیو پروگرام کرنا ہے آپ۔ سبحان اللہ۔ صبح جڑی آ رہی 92 تے صبح نور سے ہاں جی نہیں جی میں جواب دیتا، میں کہ میں اپنے گھر ہی جایا، میں سویرے تک نہیں آ سکتا۔ یعنی رات پھر اپنے ہاں جی رات پوری ہوں تسی لوانی جویں مرضی لوا لوکی تے چینلاں تے جان والے بڑیاں محنتاں کردے نے۔ اللہ اکبر، نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، نعرہ حیدری، وکیل اہل سنت، سرمایہ اہل سنت، ترجمان اہل سنت۔ نارو نے شکوا بھی کرتا بھی لوکی سانو فون کر کر کے پوچھتے ہوندے نے بھی کدوں ٹائم سانو دے رہے تھے، اسی تانوں آپ نے کوئی سانو جواب دیتی ہے۔ میں کہ اتنے تو جواب بنے گا اگلا دی گل لگا نالے میں اپنے گھر وچ آیا، میں والدین کریمین دی زیارت واسطے حاضر ہویا، جنہاں بلایا ہے۔ سان تو سست آپ کیتا تو کوئی ٹائم پورا ہے نہیں جی میرے کو ٹائم پورا ہے، مینوں انہاں چابی دیتی فون تے مینوں کئی جا رہے نے وجہ میں کہ پتر آ گیا قابو تو میرے ہیں، مینوں پتہ تو قصور جا کے ٹائم چکنا اسی دی گھبرا رہا کے نہیں۔ خیر توجہ چاہیے آپ کی، اردو چلے یا پنجابی؟ جس طرح آسانی آپ گل جو کرنے بھی سمجھ آ جائے، گل تو ملاد دی کر رہی ہے۔ چلو جی ٹھیک ہے، دو میں چلا رہے ہیں، اللہ خیر کرے۔ پہلے نمبر تے دوستوں اور بزرگوں، میں کوئی قرآن پاک گھروں بنا کے نہیں لیا، تہاڈی مسجد وچوں ہی لیا۔ یہ کوئی قرآن پاک کے سارے دی مسجداں وچ ملے گا، ہر جگہ تو ملے گا، بازاراں وچ ملے گا، پوری دنیا جتھوں قرآن منگو گے یہ کوئی تہاڈوں پیش کیتا جائے گا۔ اوندا جس وقت 11واں پارہ کڈو گے اور سورۃ توبہ شریف پڑھو گے اور سورۃ توبہ دی آخری رکوع جدوں کھولو گے، ان دے وچ اللہ تعالیٰ دا ایک فرمان تہاڈے سامنے آئے گا، اور اس مقام تے رب کائنات نے فرمایا وَإِذَا مَا أُنزِلَ
انزلت سورۃ ترجمہ آسان ہوئے گا مشکل نہیں صرف تھوڑی توجہ چاہیے دی گل بن جائے گی وَإِذَا مَا أُنزِلَتْ سُورَةٌ فَمِنْهُمْ مَنْ يَقُولُ أَيُّكُمْ زَادَتْهُ هَٰذِهِ إِيمَانًا قرآن پاک دے اندر جدوں بھی کوئی سورت اتردی ہے جدوں بھی کوئی سورت نازل ہوندی ہے من یقولو جو لوگ کچھ موجود نے جڑے اتوں مسلمان نے وچوں بے ایمان نے وہ کہندے نے صحابہ نوں پوچھدے نے قرآن دی سورت نازل ہوئی ایوکم زادت ہو ہذہ ایمانا اے سورت جڑی اتری ہے تے اترن نال تواڈے چوں کیندا ایمان ودیا سبحان اللہ تواڈے چوں کیندا ایمان ہے اضافہ ہے سورت نازل دا فائدہ کی تانوں اے نویں سورت نازل ہوگی تسی بڑے خوش خوش پھردے پہلے ایندے فائدہ کی پتہ کوئی ہے کوئی گل یعنی وہ جھنجھوڑ دے نے للکار دے نے لوکاں نوں اللہ تعالی نے انہاں دا قول نقل کیتا ہے لیکن رب کائنات فرماندا ہے جدوں وہ یہ گل کردے نا من یقولو ایوکم زادت ہو ہذہ ایمانا اے سورت دی برکت دے نال اے سورت دے نازل ہونا کیندا ایمان ودیا ہے تو رب فرماندا ہے فاما الذین آمنوا فزادتهم ایمانا جڑے ایمان والے نے نا فاما الذین آمنوا فزادتهم ایمانا اور کسی اور دا ایمان نہیں وددا ایمان والے دے ایمان وچ اضافہ ہو سبحان اللہ اللہ فرماتا ہے ایمان والیاں دے ایمان دے اندر اضافہ ہوتا ہے جدوں سورت نازل ہوندی صرف ایمان دے اضافہ نہیں فہم یستبشرون خوشیاں منان لگ جاندے مومن خوشیاں مناندے نے یا میں سورت دے دتی اے سورت آ گئی ایمان والیاں دے ایمان دے اندر اضافہ ہوتا ہے رب کائنات فرماتا ہے واما الذین فی قلوبہم مرض اور وہ لوگ جنہاں دے دلاں دے اندر کون بنے ہے بیماری ہے مرض جنہاں دے دلاں دے اندر مرض ہے جنہاں دے دلاں دے اندر مصطفیٰ کریم نال عداوت کا مرض لگیا ہے انہاں دے واسطے کی یہ سورت نازل ہونا فزادتهم رجسا الی رجسہم انہاں دے دل دے اندر ناپاکی ہے انہاں دے دل دے اندر کوڑ ہے بغض بڑھیا ہے جب سورت نازل ہوندی انہاں دے کوڑ دے اندر اضافہ ہوندا ہے یہ دنیا دے اندر ایویں ہی رہن گے وما تو ہم کافرون اسی طرح دل دے ہتھوں مجبور ہو کے مرن گے انہاں دے نہ ایمان ہے نہ او دے وچ اضافہ ہوندا ہے انہاں دے دل وچ کوڑ ہے اس کوڑ دے اندر اضافہ ہوندا ہے ہن توجہ نال میری اگلی گل سننا ایمان والےو اللہ نے فرمایا جب قرآن کے اندر میں کوئی سورت اتارنا ایمان والوں نے ایمان وچ اضافہ ہوندا ہے اور آپس میں اندر خوش ہوندے نے یستبشرون ایک دوسرے نوں مبارکاں دیندے نے اب کہندے نے ساڈے ایمان وچ اضافہ ہو گیا ہن سن تے صحیح اگر قرآن دی ایک سورت آوے تے ایمان والوں نے ایمان وچ اضافہ ہے تے جب پورے قرآن دا مالک تشریف لے آیا سبحان اللہ کہندے سبحان اللہ ایک دوسرے کو مبارکہ دے دینے خوش ہوں دینے ایک دوسرے کو خوشیاں بھی برسات کرتے وہ قرآن دی صورت نازل ہوگی وہ قرآن دی صورت نازل ہوگی اللہ فرماتا ہے ایک قرآن دی ایک صورت نزول دی برکت دوست اور بزرگوں قرآن دی صورتاں نازل ہوئیاں ایمان والیاں دی ایمان اضافہ ہے جب قرآن والا محبوب تشریف لے آیا وہ تو کیا نہیں بات ہے کہیں دنیا میلاد منا دے تو انہوں آئے وہ میلاد منا دے کی ہو گیا تو انہوں ایویں میں کہا سانو ایویں نہ کر اگلی بھی آیت پڑھوا ہم الذین فی قلوبہم مرض فزادتهم رجسا الی رجسہم انہاں دے رجس کے اندر اضافہ ہوندا ہے ناپاکی اضافہ ہوندا ہے انہاں کہ مردے رہو اساں ایویں اپنی رحمتاں عطا کر دے سبحان اللہ رب کہہ رہا ماتو اور مرن گے ایویں تے میں کہ مردے رہو دی گل ہے دو بار دی نہیں فرمایا اولا جرون انہم یفتنون فی کل عام مرۃ او مرتين اللہ فرماتا ہے اے روڑا انہاں دا سال وچ ہر سال ایک یا دو بار ضروری پیندا ہے سال وچ ایک بار یا دو بار میں نہیں کہہ رہا اللہ کہہ رہا قرآن پاک گھر جا کے کھول کے پڑھ لینا اولا جرونا کیا وہ نہیں دیکھتے انہم یفتنون کہ وہ آزمائے جاتے ہیں فی کل عام
सूरत नाज़िल होवे ते हालात ही नहीं ते फिर सूरतां वाला जदों आया मैं कि असीं कुछ नहीं आंदे तर्जुमा कर दित्ता जिधर जिधर जांदा है सानू नहीं कहना लांदे पे मैं क्या कोई जो मर्जी कर लवे इस आयत को ना पढ़ते ना पढ़ के सुनाते ना तर्जुमा करते हैं क्यों क्योंकि धर्म करके सारा कुछ देख पैंदा है ईमान वाले वो ने जिन्हां दे ईमान है मेरा रब हर दम इजाफा करदा है जितने पिछले ब्याह से ना बाजू दरवाजा के अंदर को खोल दो पड़ने वाला हां वो अंदर को खोल दे उठी रख दे पहले क्लियर आ रही थी हमें मार अच्छा सामीन इकराम होना और मैं तो आगे लेके चलना मैं हवाला पहले अर्ज करते हैं इमाम कसलानी रहमतुल्लाह अलैह मुवाहिबुल दुनिया शरीफ के अंदर आपने इरशाद फरमाया है इस सूरत तो इन आयतों तो अगली आयत में मुतल्लिक वो फरमाते हैं रब्बे कायनात ने जदों आलमे अनवार सी जदों किसी आलमे बोलो किसी आलमे है हुन असली आलमे बशरियत दे अंदर ना केड़े विच आलमे बशरियत बोलो किंदे विच आलमे बशरियत 12 रबीउल अव्वल नु असि मनने आ कहंदे दूजे ने बशर मनदे असि जे बशर कहंदे जे तुहानू चाहिदा सुन्नी मिलाद मनान ना मनान को और मनावे ना बनावे ये जेड़े सिर्फ बशर कहंदे ने उन्हां ते लाज़िम है कि वो जरूर मिलाद मनाया करन क्योंकि बशरियत दी इब्तिदा ही 12 रबीउल अव्वल तो सरकार दी विलादत हुई आलमे बशरियत दे अंदर ये जहान है आलमे बरज़ख के आलमे रोया आलमे आखिरत के तमाम के जहान है आलमे रोया हर एक मुसीबत पे नसीब हुंदा है लेकिन इस तो पहले जेड़ा आलमे बशरियत इन तो पहले असि आलमे अरहाम दे अंदर सा यानी मामा दे पेटा दे विच नहीं रहया वो भी एक जहान सी उस तो पहले असि आलमे अरवा दे विच सा वो भी एक जहान सी आलमे अरवा तो पहले आलमे अनवार सी इमाम कसलानी रहमतुल्लाह अलैह फरमाते हैं रब्बे कायनात ने आलमे अनवार के अंदर 1,34,000 नूरां नु जमा कीता 1,34,000 नूर एक निकाम ते जमा होए हर एक दा नूर जो बनते हर एक दा नूर जो बनते हर एक दे नूर दी रोशनियां कितनी फट रही हैं अजीब माहौल बनया इधर की होया रब्बे कायनात ने मेरे मुस्तफा दे नूर नु इन्हां ते रवाना फरमाया जब मेरे आका दा नूर आया आका दा नूर सामने चमकिया जब मेरे मुस्तफा दा नूर चमकिया था उस वक्त की होया उस वक्त मुस्तफा दा नूर एक पासे 1,24,000 अनवार एक पासे ऐसा चमकिया इस नूर दी चमक बढ़ती गई 1,24,000 नूर मान के आगे पूरे मुस्तफा की रोशनी सब पे गालिब फिर कहो सुभान अल्लाह 1,24,000 नूर मान बढ़ गए एक नूर दी रोशनी सब पे गालिब आई इन अनवार ने अर्ज की या रब्बना मन गशाना नूरहू या अल्लाह कौन है जिन्हें सानू अपने नूर दे नाल ढांप लिया ये कौन है जिन्हें अपने नूर दे नाल सानू ढांप लिया ओदा नूर साडे ते गालिब है साडे नूर दा किसी को पता नहीं रब्बे कायनात ने फरमाया ए मेरे सामने चमकने वाले अनवार हाज़ा नूर मोहम्मद इब्ने अब्दुल्लाह अल्लाह समझना तो ठीक है सुभान अल्लाह मैं गल करूं दी कर रहा हाले आलमे अरबाब ही नहीं उस तो पहले दी गल कर रहा आलमे अरबाब दी गल कर रहा मरना पड़ेगा रब ने आलमे अरबाब च अपने नबी को हबीब भी बनाया सी नाम मोहम्मद रखया सी ते नाले सरकार दे अब्बा जी दा नाम अब्दुल्ला भी जिक्र फरमाया सुभान अल्लाह कहते सुभान अल्लाह हाज़ा नूर मोहम्मद इब्ने अब्दुल्लाह ये नूर है जनाब मोहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम का इब्ने अब्दुल्लाह का नूर है सामने नजीब वकार नबी करीम अलैहि सलाम के गुलामों रब्बे कायनात ने फरमाया कि अंबिया हाले नबूवत मिली नहीं हाले नबूवत मुतहक्किक नहीं हुई हाले सिर्फ इतना ही फरमाया हाज़ा नूर मोहम्मद इब्ने अब्दुल्लाह ये जनाब मोहम्मद करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम जो हजरत अब्दुल्लाह दे लफ्ते जिगर होंगे उनका दा नूर है अगली गल तवज्जो करनी रब ने फरमाया 1,24,000 अनवार इन आमनतुम बिही सुभान अल्लाह इन आमनतुम बिही कद जअलतुकुम अंबिया अगर इस नूर दे उते मुस्तफा दे नूर दे ईमान तुसी ले आओ नबूवत दे ਤੁਹਾਨੂੰ ताज मैं अता फरमा सुभान अल्लाह ईमान तुसी ले आओ जब
تے ایمان لے آؤ میں تمہیں نبی بنا دیا قالوا سب نے بار کی جواب دیتا قالوا آمنا بہی وبنبوتہ سبحان اللہ اور اگر یہ ہو رہے پر توجہ کرنی آمنا بہی وبنبوتہ یا اللہ وہ تو سرکار محمد صلی کیڑی صورت ہے جو نور دی صورت ہے سبحان اللہ سبحان اللہ جی بولو کہو سبحان اللہ وہ تو سرکار محمد صلی نور دی صورت دے اندر نور دی صورت جو موجود نے انبیاء کرنے آمنا بہی یا اللہ اسی اس نور دے ایمان لے آنے سبحان اللہ اسی اس نور دے ایمان لے آنے ابھی نبوت ہی اس نور والے دی نبوت بھی اسی ایمان لے کے آنے تو سامنے نزی وقار پتا چلیا انبیاء و نبوت ملی مصطفیٰ دے ایمان لے آن دی وجہ تو مصطفیٰ دے ایمان کے لئے آتا ہے آپ دے نور دے بھی ایمان ہے آپ دی نبوت دے بھی ایمان ہے آئی تو سنی جو سرکار دی ولادت بنا دے صرف بشریت کہہ کے نہیں بنا دے سرکار دوار علیہ السلام دی نبوت کا چرچا کیتا جاتا ہے نالے مصطفیٰ دی ولادیت کا بھی چرچا کیتا ہے جڑا سرکار دوار علیہ السلام وہ تو نور منیا ابتدا سی اللہ نے انہوں تاجے نبوت عطا کیتا میں کہ نور مندار ہے مندار ہے مندار ہے مندار ہے تینوں بھی مصطفیٰ کریم کا صدقہ تو جنہ خود ضرور نصیب ہو جائے یہ رحمتہ نے برکتہ نے وہ نور چمکیا تو سب دے انوار کو چمکا کے رکھ دیتا ہے میرے اللہ حضرت دی روح بدت وچ آپ نے اس کا ایک کوئی حل کیا آپ نے فرمایا جنہوں ملنا مل گیا ہوں ساڑھی گالے آؤ ذرا سرکار دی خدمت اندر عرض کرنے چمک تجھ سے باتیں ہے سب پانے والے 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 میرا دل بھی چمکا دے چمکانے والے میرا دل بھی چمکا دے چمکانے والے میں نے کہتے سرکار کو گرا دی میں بلے آپ جی سونے نے ولادت کا صدقہ مل جائے میرا دل بھی چمکا دے چمکانے والے میرا دل بھی چمکا دے چمکانے والے سامنے کسی وقت نبی کریم علیہ السلام کے غلاموں حضور علیہ السلام نے جب دنیا دے اندر تشریف لے کے آنا سی حضرت سیدنا آدم علیہ السلام آپ بھی دنیا دے اندر جب زمین سے تشریف آوری ہوئی میرے پیارے آدم کریم علیہ السلام آپ جب دنیا دے اندر تشریف لے آئے نے جنی نبیہ دی تعداد ہے جنی انبیاء دی تعداد ہے ان اللہ انزل عزیہ بیادت الانبیاء 1,36,000 نبیاں نے آنا سی ہر نبی دی برکت نال اللہ تعالیٰ نے جنت وچوں ایک پودا عطا فرمایا ہے ایک پودا آدم علیہ السلام زمین تے لے کے آئے نے 1,36,000 پودے زمین تے لے کے آدم علیہ السلام نے لگائے نے سامنے سی بتائے ادھر مسئلہ کی ہویا ادھر معاملہ آگے چلنا ذرا تھوڑا جا پھر پیچھے مڑا گے حضور علیہ السلام آپ جب میرا ادھر تشریف لے کے گئے آپ نے جا کے دیکھا آسمانہ جو دو بڑے بڑے ستون روشن نظر آ رہے ہیں دو بڑے بڑے ستون روشن نظر آئے سرکار نے فرمایا جبریل یہ ستون کیوں روشن ہے یہ ستون کا دے واسطے روشن ہے کبوں تو روشن ہے جبریل نے عرض کی تھی سوڑیا وقتو حاضر کپڑے والے ہو لیل دیا زلفہ والے ہو ماں ساگر بسر دے کاجر والے ہو ماں بلبان امام ابن اساکر بیان کر رہے ہیں آپ فرماتے ہیں سرکار نے پوچھا جبریل یہ ستون تو کیوں روشن ہے جبریل نے جواب دیتا سوڑیا ایوے روشن نہیں ہوئے جدوں تواڈی دنیا وچ ولادت ہوئی ہے اللہ نے اس خوشی چ روشن کروایا جدوں تواڈی دنیا دے اندر
سامنے سی وقار ایک دن نہیں 2 دن نہیں اسی گل تے سوکھی کرنے تے سدھی اے بڑی میلاد دی اج میں بن سجی ہے بھائی لیاقت صاحب تے انہوں نے برادران بھتیجے وغیرہ انہوں نے دوستاں یاراں نوں سب نوں دعوت دی صاحب آئے ساڈی اج میں بڑے رات ختم ہو جائے گی اگلے دن ہور پھر وچ رک جائے گی اور اسی خوشی کرتے ہیں اپنی طاقت دے مطابق رب خوشی کرتا اپنی قدرت دے مطابق سبحان اللہ 51 سال تو بعد میرے آقا نے دیدار فرمایا ہے ذرا ایتھے عقیدے دی گل ذہن وچ رکھنا 51 سال تو بعد سرکار نے دیکھا کہ امام سیوطی نے بھی خصائص کے اندر نقل کی تھا کئی محدثین نے اس روایت کو بیان کی ہے سرکار دو عالم علیہ السلام آپ نے اس وقت جا کے 51 سال بعد ملاحظہ کیتا ہے مطلب کی اور جڑا سرکار کی خوشی کرتا ہے قدر تے کرم ہوندا ہے سونا اپنی اکھاں نال مشاہدہ فرما ہر وقت میں اپنے ملاد سجاؤ ہر وقت مصطفیٰ دی نگاہ ہے پر کدے تے ٹائم ہوندا ہے مصطفیٰ دی اپنی قدم رنجا فرمائی ہو جاتی ہے ایک آسمان دی معراج نے دس دیتا اور میں آیت پڑھی سال وچ ایک یا 2 بار تے مسئلہ چل رہی ہے نا میں کہ سنیو تانوں مبارک ہوے سال وچ ایک یا 2 بار تانوں فتنہ تے آزمائش نہیں پیندی بلکہ تواڈے ایمان وچ اضافہ ہوندا ہے کدے میلاد مصطفیٰ دے نام تے اضافہ ہوندا ہے کدے میلاد مصطفیٰ دے نام تے سبحان اللہ سبحان اللہ آمین سبحان نبی کریم علیہ السلام دے غلاموں آقا کریم صلی اللہ تعالی علیہ وآلہ وآصحابہ وبارک وسلم آپ دی دنیا دے اندر تشریف آوری بذات خود کائنات دا سب تو بڑا موڑ سبحان اللہ حضرت آدم علیہ السلام نے اللہ بنانا چاہیا فرشتے عرض کرنے لگے یا اللہ کی کروں اور میں انی جائلن فی الارض خلیفہ زمین وچ اپنا نائب بناؤں سبحان اللہ کتھے بناؤں زمین بولو کتھے زمین تے بنان کتھے لگیا ہے اے لفظ بڑے قابل غور نے آدم علیہ السلام کو اللہ نے خلافت دی صرف زمین دے اندر سبحان اللہ صرف زمین دے بولو صرف زمین دے اندر فرمایا آدم خلیفہ صرف زمین دے اندر مصطفیٰ دی خلافت پوری کائنات دے اندر سبحان اللہ انی جائلن فی الارض خلیفہ زمین میں بنانے لگا جملہ خبریہ خبر دیتی فرشتیاں کیا اتجعل فیہا من یفسد یا اللہ جب زمین فساد کرے یا سوی کدی ماں خون بہائے گا مطلب کی یا اللہ نہ بنا یا اللہ نہ بنا بولو یا اللہ نہ بنا اچھا حضرت ابراہیم علیہ السلام دے آن دا ٹائم نمرود کہتا یا اللہ نہ بنا بچے مروان لگ پہ سارا کچھ ہونے لگ پہ ماں نے جا کے پہاڑ دی ایک غار دے اندر حضرت ابراہیم علیہ السلام رکھے اور جنم دیتا حضرت ابراہیم دی باری آئی اللہ نہ بنا موسیٰ علیہ السلام دی باری آئی پھر اور کتر پاس کر رہا ہے کچھ ہو رہے گئے تو انہیں آنی در رہن دے میں دا انہاں مر کے آلی پڑھنے ہیں کسی بھی آنا تھوڑا جو بریک دے آدم علیہ السلام کو اللہ بنانے لگیا فرشتے کہتے نہ بنا حضرت ابراہیم علیہ السلام نے بنانے لگیا نمرودی کہتے یا اللہ نہ بنا حضرت موسیٰ علیہ السلام نے بنانے لگیا فرعونی کہتے یا اللہ نہ بنا حضرت عیسیٰ علیہ السلام نے بنانے لگے تو قوم کٹھی ہو گئی حضرت مریم کو لاگی نہیں آپ کتھوں لے آئی مطلب کہ یہ بڑھنے کوئی ضرورت ہے ایک ایک نبی تے غور کر ہر نبی جدو آن لگیا سارے کہ نہیں آنا چاہیے نہیں ضرورت کیوں آ رہا ہے نہیں آنا چاہیے نہیں آنا چاہیے نہیں آنا چاہیے پر جدو میرے مصطفیٰ دی باری ہے سبحان اللہ سبحان اللہ کہہ دے یار ٹوپی بڑی سونی رکھی اچھی کہہ دے سبحان اللہ سبحان اللہ میں نشانیاں بھی نہ رکھی ہیں نا کڑے شوق والے تے کڑے اونج بیٹھے ہیں وچ اپنی لکی لگائی آندے نے بعد وچ کہن دی تقریر ہے دی کیتی ہن میں پہلے ذرا انہوں تھوڑا سیدھا کرنا اونچی کہو سبحان اللہ سامنے سی بتا ایک ایک نبی آن لگیا قوم کہندی لوگ کہندے یا اللہ نہ بنا کوئی ضرورت نہیں اے تے آن دی کوئی حاجت نہیں تے جدوں میرے مصطفیٰ دی باری آئی زندہ تے کہہ نہیں کہہ رہے زمین تے چلن پھرن والے تے کہہ نہیں کہہ رہے اے تے کی حضرت حوا حضرت آسیہ حضرت حاجرہ حضرت مریم بھی آ گئیاں اور جنت وچ روحاں بھی آ گئیاں آسماناں تے فرشتے بھی آ گئے اے تے مشرق تے جانور بھی مغرب کو دورے مغرب تے مشرق کو دورے ہر نبی دی آمد نے انکار کیتا جا رہا ہے
सरकार वास्ते या अल्लाह सुभान अल्लाह। अच्छा मैंने एक दसना जदों नमरूदियां ने कहा इब्राहिम नान वो हकते सन नमरूदी हकते सन उदों वो बोलो ते सही नहीं जदों फिरौनियां ने कहा मूसा नान वो हकते सन नहीं ते जदों सरकार आए ने जेड़े आंदे ने सुभान जी वाह अज भी कहते हैं ना मैं क्या जी वो हक ते नहीं समझते ये भी हक ते नहीं जिन्हां ने उदों नबियां दे इस्तेमाल कीते ने ते मुहब्बतां कीतियां ने वो भी उदों हक ते समझे अज अहले सुन्नत व जमात भी अल्लाह ताला ने हक अता फरमाया सुभान अल्लाह इस वास्ते दी गल कर रहे हैं आ गई मुस्तफा की सवारी सुभान अल्लाह सुभान अल्लाह जाफरी जी जिन्हें बुलाया मैं उन्होंने तो पूछना ड्यूटी चले गए हाँ मैंने पता ड्यूटी में पता करो जी उन्होंने नहीं तो इतने तो मैं तकरीर रोकांगा तो धरना दिया गया मैं ड्यूटी टाइम हो गया ओह सुभान अल्लाह आ गई मुस्तफा की सवारी आ गई मुस्तफा की सवारी अपने घर को दियों से सजा लो अपने घर को दियों से सजा लो आ गई मुस्तफा की सवारी आ गई मुस्तफा की सवारी अपने घर को दियों से सजा लो अपने घर को दियों से सजा लो दे रहे हैं फरिश्ते सलामी दे रहे हैं फरिश्ते सलामी दे रहे हैं फरिश्ते सलामी तुम दरूदों की माला सजा लो तुम दरूदों की माला सजा लो दे रहे हैं फरिश्ते सलामी तुम दरूदों की माला सजा लो तुम दरूदों की माला सजा लो अपने मंगतों में वो बांटते हैं अपने मंगतों में वो बांटते हैं वो बाला कब किसे पालते हैं सुभान अल्लाह मैं छड्डो जे कसम नहीं चुकी सुभान अल्लाह उनसे ਤੁਹਾਡਾ ਲੋਕਾਂ ਵੱਧ ਜਾਣਾ ਚਾਹੀਦਾ हजरत तशरीफ लाए ने माशाल्लाह बड़े मेहनती और बड़े जनाब मोहब्बत वाले हजरत मियां शेर रबानी शरपुरी रहमतुल्लाह अलैह के नाल निस्बत है इन्हां दी ते नक्शबंदी ਉਂਝ ਵਿੱਚੋਂ ਠੰਡੇ ਹੁੰਦੇ ਨੇ ਬਾਹਰੋਂ ਪੂਰੇ ਪੂਰੇ ਹੀ ਹੁੰਦੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਆਦੇ ਨਜ਼ਰਾਨਾ ਪੇਸ਼ ਨਹੀਂ ਕੀਤਾ ਨੇ ਕਹੋ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ सुभान अल्लाह सामने से बका सुनो जरा बस इधर इधर मेरे वाले तवज्जो रखो जो काम करना नाल नाल कीती जाए अपने मंगतों में वो बांटते हैं वो बला कब किसे डालते हैं अपने मंगतों में वो बांटते हैं वो बला कब किसे डालते हैं वो भला कब किसे डालते हैं सदका हसन गौसल वरा का सदका हसन गौसल वरा का मिलके कहो सदका हसन गौसल वरा का सदका हसन गौसल वरा का आज मेरी झोली में डालो आज सबकी झोली में डालो दे रहे हैं फरिश्ते सलामी दे रहे हैं फरिश्ते सलामी दे रहे हैं फरिश्ते सलामी तुम दरूदों की माला सजा लो तुम दरूदों की माला
مسجد نبوی شریف سبحان اللہ سبحان اللہ صحابہ کرام رضوانullah علیہ مجمعین موجود سبحان اللہ بیان کرنے والے امام ابن حشام نے سیرت ابن حشام دے اندر موجود ہے پہلی جلد دے اندر اور امام بخاری وہ تو بچے بچونکڑے سمجھو دے اپنے وقت دے امام سبحان اللہ میرے چالے بالکل ہی بچے سمجھ یہ حدیث بیان کر دینے اور بھی بڑے بیان کی امام بہقی سمیت بڑے محدثین نے بیان کی سارے بیٹھے نے تے صحابہ کرام نے کٹھیا لفظ بولے ہیں ایک نے نہیں کیا دو نے نہیں کیا قالو اخبرنا یا رسول اللہ نفسے کا سونیا اپنے بارے میں شروع تو لے کے ہوں تک میں نہ کوئی سانو بیان فرما سبحان اللہ اخبرنا ہمیں خبر دے کیے ہمیں خبر دے سانو دسو حضور اسی غلام انہیں دا مطلب ہے صحابہ ایویں دے نہیں سمجھے انہیں منایا میں کہ منا دے نہیں پہلے اٹھی کر دے اے روڈ میں اپنا کر دینے اشتہار اپنا کر دینے سوچ اپنی کر دینے دین دے مطابق ہوئے گا تے اسی مننا ہے دین دے مطابق نہ ہوئے تے اسی نہیں مننا یعنی اے دین نو دین نہیں سمجھے آپ کی عقل نو دین سمجھے پتہ ہی نہ ہوگا حدیثہ نہ ہوگا پھر آدھنے حدیث ادھر نہیں یار اگلا مطالبہ پہ اندھے بچہ گل نکل دیئے تو ذرا تھوڑی پاسے ہو کے کر کے نہیں ادھر پاسے اور دین کوئی عدالت میں چلن والا وکیل آنا جھگڑا نہیں ہے گا دین کو اپنے مطابق نہ کرو جنہیں دین چاہتا ہے خود اپنے مطابق ہوتا ہے سبحان اللہ عرض کی تھی اخبرنا سونیا سانو خبر دیو نا نفس کا اپنے بارے میں بیان کرو نبی کریم علیہ السلام نے ہم بیان کی کہتا ہے وہ بیان ہی دس ہے کہ ایک جلسہ کس چیز دا سجایا جا رہا ہے سبحان اللہ سرکار دوارا علیہ السلام نے فرمایا سنو میں کون ہوں انا دعوت ابی ابراہیم سبحان اللہ کہو سبحان اللہ آپ نے فرمایا میں اپنے باپ ابراہیم علیہ السلام دی دعا وبشرا عیسیٰ عیسیٰ علیہ السلام دی بشارت پڑھ کے میں آیا واجبہ حضرت ابراہیم دی دعا پڑھ کے میں آیا حضرت عیسیٰ علیہ السلام دی بشارت پڑھ کے میں آیا پھر سرکار دوارا علیہ السلام نے مزید فرمایا برو یا امی میں اپنی ماں دا دیکھنا اپنی ماں دا نظارہ کہ جب میں دنیا میں جایا اس وقت چمکیا دوسرے
10 جو سرکار نے بیان کیتا ہے میلاد مصطفیٰ دا بیان نہیں سبحان اللہ سبحان اللہ اوتھے کتے لکھیا ادھر کنے بولیا کہ کتے لکھیا وہ ہاؤ ثابت کرو سانو یہ حدیثاں لبدیاں تانوں کیوں نہیں لبدیاں جڑیاں کتاباں تسی پڑھدے ہو وہی اسی پڑھنے جو اسی پڑھنے تسی پڑھدے ہو یہ سانو کیوں نظر آ رہے تے تانوں کیوں نہیں نظر آتا اس دا مطلب ہے کہ جس وقت بندہ گڈی چلاندا ہے نا کوئی گڈی چلاندا پہ ڈرائیونگ کرتا ہوئے چلتے تو سڑک تے سارے نے تے منزل ہر ایک دی اپنی اپنی ہوندی ہے جن نے مصطفیٰ دی محبت والی منزل تے نہیں جانا اور پتہ ہی نہیں لگتا کہ کدوں منزل لنگ گئی ہے جن مصطفیٰ دی محبت دی تلاش ہوندی وہ سرکار دے قدم قدم تے جا بجا نشان نظر آتے نے کدے تے انہاں دا موضوع ہے گا رسول علماء علیہ سنت دا موضوع ہے گا حضور دے ہتھاں دا بیان انہاں تے پورا جمعہ لا کر کے کدے ہوگا حضور دے کلمہ دا بیان پورا جمعہ اے بیان کر دیں گے کدے ہوگا حضور دے دعا دا بیان پورا جمعہ اے تے بیان کر دیں گے کدے ہوگا حضور دے حسن دا بیان جمعہ اے تے بیان ہو جائیں گے کدے ہوگا حضور دی صفات دا بیان جمعہ اے تے بیان ہو جائیں گے کدے ہوگا حضور دے جنت دا بیان جمعہ اے تے بیان ہو جائیں گے کدے ہوگا مصطفیٰ دے چار دا بیان جمعہ اے تے بیان ہو جائیں گے کدے ہوگا مصطفیٰ دی آل دا بیان جمعہ اے تے لگ جائیں گے کدے ہوگا مصطفیٰ دے میراث دا بیان جمعہ اے تے سبحان اللہ لیکن ساریاں گلاں قرآن کے حدیث وچوں نے اتنا ہی بیان تے دیکھو نہیں نظر آتا سانو کسی نوں کچھ کہن دی ضرورت نہیں محبت تکے نال نہیں کرائی جاندی آپ ہی ہو جاندی بے شک تکے نال کرائی جاندی نہیں یہ اپنے آپ دے کسی دے دل وچوں نہیں اٹھی تے پھر تسی زبردستی نہیں کروا سکدے سامعین سبحان نبی کریم صلی اللہ علیہ وسلم دے غلاموں توجہ دا مقام ہے اور میں اس بات کو لے کے تھوڑا چلنا اور اس تو بعد میں جو ٹائم انہوں نے کہا میں انشاءاللہ ان دے وچ ہی ختم نہیں یہ میں پتہ ہے نا میرے کان وچ گیا وہ میں دسنا نہیں سبحان اللہ نعرہ تکبیر اللہ اکبر رسالت محمد مصطفیٰ مرحبا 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 حمد مصطفیٰ نبی کریم رؤوف رحیم صلی اللہ علیہ وسلم نے ایک حدیث سنانا تھانوں تے تواڈے دلاں نوں سکون ہوندا رہے تے جدوں بھی اینوں یاد کرو گے نا آقا دی محبت دے اندر سرشار رہو گے انشاءاللہ سونے دی محبت تواڈے دل دے اندر اپنے نغمے چھڑے گی تواڈے دلاں نوں سکون دے گی تواڈی روح نوں سرور عطا فرمائے سبحان اللہ سامعین اس وقت نبی کریم صلی اللہ علیہ وسلم تو جو میں حدیث سنانے لگا بخاری شریف تو سنا دے ہاتھ کھڑا کر کے کہو سبحان اللہ بخاری شریف دے وچوں سنان لگیا اور یہ حدیث پاک اور بھی کئی کتاباں دے اندر مشکات وغیرہ سب دے اندر آئی ہے نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ نے اپنے ظاہری ایام دے آخر تے آ کے ظاہری ایام دے آخر تے آ کے حضرت سیدنا معاذ بن جبل رضی اللہ عنہ یعنی خطبہ حجۃ الوداع تو بعد دی گل خطبہ حجۃ الوداع تو بعد دی گل ہے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اس وقت حضرت مولا علی رضی اللہ عنہ اس تو پہلے اٹھے قاضی سے انہوں نے بلوا لیا سی حج دے موقع تے حج تو جدوں واپس آئے پھر حضرت معاذ بن جبل رضی اللہ عنہ انہوں نے قاضی بنا کے ٹوریا تے روانہ کرن لگیا دل تے ہاتھ رکھی میرے مصطفیٰ اپنے غلامانوں کی میں نواز دے سبحان اللہ تو لگے آقا کریم علیہ السلام معاذ بن جبل نو روانہ کرن لگے تے انہاں نوں مدینہ منورہ دے وچ سواری تے بٹھایا معاذ سواری تے بیٹھے نے تے سرکار دو عالم علیہ السلام نے نال پیدل چلنا شروع کر دیا سبحان اللہ سبحان اللہ میری سنانی واسطے دل نوں سکون آوے تے سرور آوے اس طرح اسلام مدینے نال تسکین ہوئے نبی کریم صلی اللہ علیہ وسلم آپ تھلے تشریف لے کے پیدل چل رہے ہیں قدماں نال وہ سواری تے بیٹھے نے جدوں نہ ویکھیا نا سرکار پیدل ٹرتے نے یار منظر کیسا ہوئے گا امینہ دے لال پیدل جا رہے ہیں غلام نوں سواری تے بٹھایا سبحان اللہ امام الانبیاء نے کدھر براق تے سوار ہون تے کدھر غلام نوں سواریاں عطا فرمائیں ہن جس وقت یہ معاملہ ہویا انہاں ویکھیا سرکار پیدل تھلے اترن لگے سرکار نے فرمایا ٹھہر جا تو آپ پہ تھوڑا بیان تے مسی گود بٹھائی سبحان اللہ بیٹھدا پیا سی انہوں بٹھایا تے چل نال آقا کریم علیہ السلام نے لے کے نال چلدے مدینہ منورہ دی گلیاں بازاراں وچوں نکلدے باہر اس جگہ تے آ گئے جنوں سنیت الوداع کہا جاندا سی جتھے
کہ نجار بنو نجار دیاں بچیاں نے حضور صلی اللہ علیہ وسلم دی آمد دا استقبال کی سبحان اللہ وہ تک آئے کہ سرکار نے فرمایا معاذ کو چلے ہیں ہن تو چلے ہیں تے واپس جب تو آنا ہے نا ہو تو اپنا ٹائم پورا کر کے تیری میری ملاقات نہیں ہونی تیری میری ملاقات نہیں ہونی تو میری مسجد تو گزرے گا میری قبر انور تو گزرے گا انہاں نے تو گل سنی تے اکھاں وچوں آنسو دیاں لڑیاں جاری ہو گئیاں سونے یہ آخری زیارت ہے یہ آخری ملاقات ہے اس تو بعد یہ اکھاں تہاڈا چہرہ اس طرح نہ دیدار کر سکن گیاں جدوں انہاں دی اکھاں چوں آنسو جاری ہوئے نا ہن ایک موقع طبقات ابن سعد اندر صراحت نال موجود ہے یہ روایت پوری میں بخاری کے حوالے نہیں شروع کی طبقات ابن سعد دی اگے میں بخاری نہیں شروع کرنی جس وقت سرکار دو عالم علیہ السلام تو گھومے نا آپ نے توجہ کرنی جدوں کسی نوں الوداع کیتا جاندا ہے نا تسی ایتھے باہر کرو گے باہر دروازے تہاڈی کان جڑی وہ گھر والے ہوگی منہ اگلے پاسے ہوئے گا سرکار اونے کھڑے سن انہاں نوں الوداع کرن تے آپ دی کمر مبارک مدینہ والے سی تے سامنے حضرت معاذ بن جبل رضی اللہ عنہ سن جدوں انہاں نوں الوداع کرن لگے نا تے وہ رون لگ پئے جدوں روئے تے سرکار نے اپنا چہرہ پھیریا اپنا رخ انور پھیر کے مدینہ منورہ والے کیتا آپ نے فرمایا معاذ گھبران دی لوڑ کوئی نہیں نہ رو میری جدائی پہ پریشان نہ ہو ان اول الناس بالمتقون من کانوا وحیث کانوا اے معاذ بن جبل میں تیرے بشارت دینا مومن جیڑا بھی ہوئے جتنے بھی ہوئے جس زمانے میں بھی ہوئے رکھے میرے محبت میں مصطفیٰ کے دور نہیں مصطفیٰ کے قریب ہوئے گا من کانوا جیڑا بھی ہوئے حیث کانوا جتنے بھی ہوئے حیث سرکار نے جدو انہوں نے ٹور دیتا ہے روانہ کرتا انہیں اتھے ایک حکم اشارہ کر دیا ایک اور اشارہ کرا سرکار نے گل پہنچ نہیں کی تھی ذمہ دار ہے میں مشکات کے ہر ایک کو موجود ہوئے گی سرکار نے اس طرح گل نہیں کی تھی بلکہ اپنا رخ انور مدینہ منورہ والے کر کے گل کی اے عقیدہ دیتا ہے ایمان کا دعویٰ تے بڑے کر گئے جڑے حج کرنے یا عمرہ کرنے تو کہنا مدینہ جان دی ضرورت نہیں فرمایا میں قریب ہوں گیا ماں کہتا میرے شاہ مدینہ نہ بھی محبت رکھتا سبحان اللہ آپ نے اپنا روح تو پھیر کے مدینہ میں منہ کرن دی حاجت نہیں سی صراحتاً گل کر سکتے سر لیکن سرکار نے روح پھیر کے وہ جو گل کی تھی حضرت معاذ کے دل میرے دل میں سکون آ گیا آئے ساتھ بھی دے رہے کر کے سبحان اللہ یہ گل سن کے نا میرے دل میں سکون آ گیا کی ہویا کہ میں یمن جا رہا مصطفیٰ نے فرمایا تو ساڈے تو دور تھوڑا ہے ساڈے نزدیک ہی نہیں سبحان اللہ غلام جتھے بھی چلا جائے مدینہ منورہ سن دے روضہ پاک تے حاضری دے تے واپس مڑے اکھاں دے وچوں ہنجو جاری ہون حجوان الغسل دیا سرکار دے روزے نوں تے واپس مڑدا ہے اپنے آپ کو سرکار تو جدا نہ سمجھ من کانو وحیث کانو جڑا بھی ہوئے جتھے بھی ہوئے یہ محب مصطفیٰ ہے سرکار تو جدا نہیں حضرت معاذ کے جب میں آ گیا یمن پہنچا آ گیا نماز کا ٹائم فجر دی نماز کا ٹائم میں انہیں سورۃ النساء پڑھنی شروع کر دی تھی سورۃ النساء پڑھی ادوں دے بڑے بڑے جج قاضی اور قضات سن یمن دے پر جماعت کراندے سن سبحان اللہ اج کل دے ججاں نوں مصیبت یہ کہ بھئی جماعت کرانے والے نوں پڑھو یہ آدھے انہوں نے پڑھ کے اندر سٹو ادوں دے جج آپ جماعت کراندے اے آدھے چک لو انہوں نے پھڑ لو انہوں نے تے مہینے نو چھڈو انہاں دے تم ہی جاتے تے وہ بھی جاتے انہاں دا طریقہ کی تے تیرا طریقہ کی لیکن انہاں نے سمجھان والے نوں سمجھایا جائے تے سمجھن والے نوں سمجھ آوے اے ہو نہیں سکدا جڑی پیچھے لائن مل جائے اون تے ہر ایک نے چلنا ہوندا ہے تاکہ تے دنیا پھرنی نہیں انہاں بھی پتہ ہے اے پتھر دے کو تسی بنا کے آپ ہی پوجا کردے پئے ہیں اے گاں جانور ہی ہے انہاں منہ تسی آپ ہی پیندے پئے ہیں لیکن پیچھے لائن ملی اون دی پاسداری کردے نے میں کہ جے لینا تانوں پیچھے ملی ہے تے لینا پھر سانوں بھی پیچھے ہی گئی حضرت معاذ بن جبل رضی اللہ عنہ جدوں پھر تشریف لے کے گئے
جماعت کرائی تے جماعت دے وچ سورۃ النساء پڑھی سورۃ النساء جدوں آپ نے پڑھتے ایتھوں بخاری شریف چل رہی پہلی میں عرض کرتا مشکات وغیرہ دا حوالہ طبقات وغیرہ دا دے چکے ہیں ایتھوں کے بخاری شریف جدوں آپ پہنچے جس وقت آپ پہنچے نے کس مقام دے یمن دے اندر فجر دی جماعت کرا رہے ہیں توجہ کرو یا پیا میرا ختم ہونے لگا نہیں تو پہلے آ کے تو پھر مسا کر میں عرض کرنا جدو یمن پہنچے جماعت کرا رہے ہیں تے جماعت دے وچ انہاں پڑھیا کہ وَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا سبحان اللہ اسی کہتے سبحان اللہ ترجمہ ہے کہ اللہ نے ابراہیم علیہ السلام کو اپنا خلیل بنایا ابراہیم علیہ السلام نے اپنا خلیل بنایا ابراہیم علیہ السلام کو اپنا خلیل بنایا ان دے وچ ابراہیم علیہ السلام دی شان بیان کی تھی جو ہی آپ دی زبان دے وچوں اے آیت نکلی جس دے اندر ابراہیم علیہ السلام دی شان دا بیان سی فَاتَّخَذَ اللَّهُ إِبْرَاهِيمَ خَلِيلًا ابراہیم دا بڑا مقام ہے جو ہی آپ کے آیت پڑھی آواز آئی ابراہیم دی شان دی آیت بنوایا قرۃ عین ام ابراہیم اور تیری آیت سن کے ابراہیم نبی کی ماں دی آنکھاں ٹھنڈیاں ہو گئی سامعین اسی وقت سیانے و گل نو سمجھو حدیث نو سمجھو ایک آیت پڑھی تے آواز آئی ابراہیم دی ماں دی آنکھاں تیرے تے کھڑی ہو گئی ابراہیم علیہ السلام دی ماں تیرے تے خوش ہو گئی اور اس کو کے سوچ کہ ابراہیم علیہ السلام دے انتقال نو وصال نو اس وقت 5000 سال دا وقت گزردا پیا سی اور آپ دی والدہ دی تکلیف اس علاقے چ نہیں فلسطین دے علاقے وچ ہوئی ہے اگر یمن ابراہیم علیہ السلام دی شان وچ ایک آیت پڑھی جائے تے ماں نو خبر ہو جاتی ہے تے ماں خوش بھی ہو جاتی ہے تے میرے نہ سنیا کی مطابق میرے سونے کی ولادت دی خوشی دے اندر آیتاں جلسے تے جلسے کرتے ہیں اگر ایک ابراہیم دی ماں خوش ہوتی ہے تے پھر ماننا پڑے گا مصطفیٰ دی شان بیان کرتے آپ دی ماں آمینہ خوش ہو سامعین اسی وقار کے بخاری شریف ہے تیرے تے ابراہیم علیہ السلام دی ماں دی آنکھاں ٹھنڈیاں ہو گئیاں بخاری دی دوسری جلد کے اندر باب تفسیر القرآن دے تحت سورۃ النساء دے تحت امام بخاری نے حدیث بیان کی تھی تو ابراہیم نبی دی شان میں سے ایک آیت پڑھی ان دی ماں تیرے پہ خوش ہو گئی انہاں دی آنکھاں ٹھنڈیاں ہو گئیاں آپ امام بیتی دی دلائل نبوت اٹھا انہاں نے کیا ابراہیم دی ماں تیرے پہ خوش ہو گئی انہاں کیا قرۃ عین ابراہیم و ابراہیم علیہ السلام آپ بھی تیرے پہ خوش ہو گئے میرے کہو سبحان اللہ سمجھ آ گئی جب موسی کرنی تے رب کو پوچھے اونچی کہو سبحان اللہ ابراہیم علیہ السلام دی ماں بھی خوش ابراہیم علیہ السلام آپ بھی خوش ایک آیت دیاں ہیں برکتاں رہتے ایتھے پہ جناب جننے جلسے جننے علماء ساری آیتاں تے آیتاں حدیثاں سب کچھ پڑھتے نے اساں کسی ہور دی گل منن دی ضرورت نہیں سونے دی ذکر کرنے والے ہو سونے دے میلاد دی محفل سجانے والے ہو رب مبارک ہوے تواڈے تے مصطفیٰ کریم آپ بھی خوش ہوئے آپ دی والدہ آمینہ بھی خوش ہوئے سرکار جو صلی اللہ علیہ وسلم غلاموں اس بات سے عظیم ہے کہ کوئی التجا کر دیا اور اپنا اعلان کر دیا اور دنیا والے کو تصریح اور بیان بھی نہ ختم کر دیا نور عظیم چمکے
محفل میں تو دس چکیا جڑی اللہ تعالیٰ نے عالم انوار وچ سجائی تے ایک محفل وہ جڑی صحابہ نے مسجد نبوی وچ سجائی اوتھے گل بات ساری خود رب العالمین نے کی تھی ایتھے اپنی آمد دا سارا بیان خود میرے مصطفیٰ نے فرمایا صحابہ نے پوچھا نفس سے کہا سونے اپنے بارے سانو بیان کرو کہ سرکار نے جو بیان کیتا ہے پورے دا پورا میلاد بیان کیتا ہے اس چیز تو ثابت ہو گیا تو اپنیاں ساڑیاں محفلاں قدر سنت خدا دے وچ شامل ہوندیاں نے قدر سنت مصطفیٰ دے اندر شامل ہوندیاں اللہ تعالیٰ نے میری حاضری قبول فرمائے اور اس میں اپنے مبارکہ نو تواڈے واسطے میرے واسطے سب دے واسطے ذکر آخرت بنائے والد گرامی قدر دی موجودگی دے اندر میرا بیان کرنا بظاہر اس طرح ممکن نہیں لیکن انہوں نے شفقت اور محبت اور دعاواں نے جو کچھ بیان کیتا اللہ تعالیٰ قبول منظور فرمائے اور آپ نے روحانی